الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له سبحان الله ونشهد أن لا إله إلا الله وحده سبحان الله وحده لا شريك له سبحان الله ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم لما يحييكم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم سبحان الله ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سبحان الله صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين
والفريقين من عرب ومن عجم سبحان اللہ ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم بندائے پروردگار امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی۔ اللہ تعالی جل جلالہ دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم فخر بنی آدم پیکر لطف و کرم بادشاہ امم نبی دے ابن مریم پیغمبر محترم رسول محتشم شہر یار ارم شہنشاہ حرم عارفی کیف و کم شاہ والا حشم دافع رنج و غم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد قرآن مجید فرقان حمید دیاں 6666 آیات بینات دے وچوں ایک آیت مبارکہ دا کچھ حصہ چند الفاظ تلاوت کیتے نے جدے اندر اللہ تعالی جل جلالہ دی ذات بابرکات نے دنیا والیاں نو اپنے پیارے حبیب نبی کریم رؤوف الرحیم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر حاضر ہون دا حکم ارشاد فرمایا ہے۔ فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم۔ اگلی صفحے ہو جو، اگلی صفحے ہو جو۔ کہ اے ایمان والیو، اللہ اور اللہ دے رسول دے بلاوے دے اوتے حاضر ہو جایا کرو، کیونکہ اللہ دے رسول تانوں اس نعمت وال بلاندے نے جڑی نعمت تانوں حیاتی بخش دی ہے۔ اور حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچوں او کیڑی نعمت ملی ہے جن نے سانوں حیاتی بخشی ہے؟ او نعمت ایمان ہے جڑی سانوں حضور دی بارگاہ وچوں ملی ہے۔ او کیڑی نعمت ملی ہے؟ ایمان دی نعمت ملی ہے۔ ایمان دی برکت یہ ہوے گی کہ جدو بندہ دنیا دے اتوں ایمان دی سلامتی دے نال جائے گا، اللہ تعالیٰ فرماندا ہے من عامل صالحا من ذکر او انثی وہو مؤمن فلنحیینہ حیاتا طیبہ۔
جڑا کوئی بندہ نیک عمل کرتا ہے، جو کوئی نیکی دا کام کرے، مرد ہووے تے پاویں عورت ہووے، پر دنیا تو جاوے تے ایمان دی سلامتی دے نال جائے، اللہ فرماندا ہے او دے مرن تو بعد اسی انہوں قبر دے وچ پاک تے طیب تے طاہر انہوں زندگی عطا فرماواں گے۔ معلوم ہویا کہ بارگاہ مصطفیٰ دے وچوں جڑی سانو نعمت ملی ہے ایمان دی نعمت، اے بندے نو قبر دے وچ مرن تو بعد پہلی زندگی دے نالوں قبر دی زندگی جڑی ہے او کئی درجے بہتر تے افضل تے اعلیٰ اس نعمت ایمان دی برکت نال ملے گی۔ مرن تو بعد ایمان دی سلامتی دی برکت دے نال قبر دی زندگی تے حشر دی زندگی دنیا دی زندگی دے نالوں کئی درجے بہتر تے افضل تے اعلیٰ ہوے گی۔ اور اللہ تعالیٰ نے اس واسطے اپنے محبوب دی بارگاہ وچ حاضر ہون دا حکم دیتا ہے کہ جدوں بھی میرے محبوب تانوں بلان سارے کام چھڑ دو، دنیا دا کام ہوے تاں بھی چھڑ دو، حتیٰ کہ دین دا کام ہوے تاں بھی چھڑ دو، دنیا دے اور دین دے سارے کام کاج چھڑ کے میرے محبوب دی بارگاہ وچ حاضر ہو جاؤ۔ استجیبوا للہ وللرسول اذا دعاکم، اللہ تے اللہ دے رسول جدوں تانوں بلان، دنے بلان حاضر ہو جاؤ، رات نو بلان حاضر ہو جاؤ، صبح بلان حاضر ہو جاؤ، شام نو بلان حاضر ہو جاؤ، جس وقت بھی تانوں اللہ دے محبوب بلان اپنیاں ساریاں دینی دنیاوی مصروفیات نو موقوف کر کے اللہ فرماندا ہے میرے محبوب دی بارگاہ وچ لبیک کہہ دیا، آکھیا کرو لبیک یا رسول اللہ، لبیک بولو سارے لبیک، نہیں یہ نہیں مزہ آیا، بولو نا، چکو نہ، ڈرو نہ، سنگو نہ، شرماؤ نہ، جی شرمانا تو گل بھڑیاں گلاں کرن تو شرماو، بھڑے بول بولو تو شرماو، تو یا رسول اللہ دا لفظ تے ہے ہی حرف محبت ہے، آکھو لبیک یا رسول اللہ۔ صحابہ نو جدوں بھی حضور بلاندے سن صحابہ لبیک کہندے سن، حضور اسی حاضر۔ صحابہ کرام اور اہل بیت پاک اور یہ انساناں وچ پیدا ہوئے نے جڑے حضور دی بارگاہ چ فوراً لبیک کہندے سن، یہ تو انساناں وچ پیدا ہوئے نے۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام دا حکم اگر کوئی پتھر سندا سی تے وہ بھی حضور دی بارگاہ چ حاضر ہو جاندا سی، اگر کوئی درخت سندا سی میرے حضور دا حکم تے وہ بھی میرے نبی دی بارگاہ وچ لبیک کہہ چھڑدا سی، حضور میں حاضر۔ حضرت امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالی علیہ خصائص کبریٰ وچ ایک روایت نقل کرتے ہیں، عربی حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ حاضر ہویا، عرض کیتی حضور تسی اللہ تعالیٰ دے نبی ہو؟ آپ نے فرمایا الحمدللہ، خدا دی ذات بابرکات نے مینوں سچا رسول بنا کے بھیجا، مینوں خدا تعالیٰ نے سچا نبی بنا کے بھیجا۔ نبی دے واسطے تے معجزے دی ضرورت ہوندی ہے کہ تسی کوئی معجزہ وکھا سکدے ہو؟ آپ نے فرمایا تو کیڑا معجزہ ویکھنا چاہنا ہے؟ حضور وہ سامنے درخت لگا ہے، ہاں، فرمایا انہوں اپنے کول بلاؤ اور او تواڈے کول آ جاوے، میں تہاڈا کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں نہیں کہندا تو ہی جا کے کہہ دے، میں نہیں کہندا تو ہی انہوں جا کے کہہ دے کہ اے درختہ تینوں اللہ دے رسول بلاؤندے نے، اپنے کول تینوں اللہ تعالیٰ دے رسول بلاؤندے نے۔ اور جدوں انہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پیغام جا کے درخت نوں دتا، درخت نے اپنے آپ زمین وچوں اکھیڑیا، اپنیاں جڑاں کڑیسدا حضور دی بارگاہ چ
لبیک یا رسول اللہ کہندا حاضر ہو گیا، لبیک یا رسول اللہ، حضور میں حاضر ہاں۔ درخت نال نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کی کام سی، لیکن اس غیر مسلم تے اس عرابی نو معجزہ لکھان دے واسطے، کیونکہ انہیں معجزہ یہ طلب کیتا سی کہ منو درخت بلا کے وکھاو، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں صرف انساناں دا رسول نہیں، میں تے حجراں تے پتھراں تے شجراں دا بھی رسول بن گیا، میں تے انہاں بے زباناں دا بھی تے بے جاناں دا بھی رسول بن کے آیا ہوں۔ میرا حکم صرف انسان ہی نہیں مانتے، میرا حکم تے اللہ تبارک و تعالی دی بے زبان مخلوق بھی مانتی ہے، درخت بھی میرا حکم مانتے ہیں، پتھر بھی میرا حکم مانتے ہیں۔ درخت بڑی محبت دے نال، بڑے پیار دے نال نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ لبیک یا رسول اللہ کہندا حاضر ہو جاتا ہے۔ تے ادا اگر میں اپنے لفظاں وچ ترجمہ کراں تانوں بھی نال ملا کے تے ذرا ذوق پیدا ہو جائے گا، شوق پیدا ہو جائے گا، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ثنا خانہ چ ساریاں دا نام ہی شامل ہو جاوے گا۔ درخت نے آ کے کی آکھیا، حضور تسی مینوں بلایا وے، میں کوئی نلائق تہاڈا امتی نہیں، میں نافرمان تہاڈا امتی نہیں، میں تے تہاڈا فرما بردار امتی ہاں، میں تے تہاڈا فرما بردار کلمہ پڑھنا والا ہاں۔ حضور تسی جدوں بھی بلاو لبیک یا رسول اللہ، میں حاضر ہاں، میں حاضر یا رسول اللہ، میں حاضر یا رسول اللہ، میں حاضر یا رسول اللہ، میں حاضر یا رسول اللہ۔ ذرا تھوڑی آواز کڈیا جائے، زیادہ نہ کڈیا جائے، تاکہ تھوڑے اپنے کان تے کم سنو نا، اسی پڑھنے پہ حضور دا نام لینے پہ، مل کے بولو میں حاضر یا رسول اللہ، میں حاضر اللہ، میں حاضر یا رسول اللہ، میں حاضر یا رسول اللہ، میں سب کچھ کر دوں قربان تیری خاطر یا رسول اللہ، میں سب کچھ کر دوں قربان تیری خاطر یا رسول اللہ۔ پڑھو میں حاضر یا رسول اللہ، میں حاضر یا رسول اللہ۔ درخت حضور دی بارگاہ چ حاضر ہو رہے ہیں، پتھر حضور دی بارگاہ چ حاضر ہو رہے ہیں، جانور میرے نبی دی بارگاہ چ حاضر ہو رہے ہیں، بے زبان تے بے جان میرے نبی دی بارگاہ چ حاضر ہو رہے ہیں، حتیٰ کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام چند نو اشارہ کرتے ہیں، چند بھی دو ٹکڑے ہو کے میرے نبی دے قدماں وچ حاضر ہو جاتا، اور سورج نو حضور اشارہ کرتے ہیں ڈبے ہو سورج نو، تے سورج بھی نبی پاک علیہ السلام دے حکم تے عمل کردا ہویا واپس اثر دے تے آ جاندا، حضور دے حکم تے لبیک کہندے نے نا پہ۔ تو انسان ہے، تینوں خدا تعالیٰ نے اکھاں بھی عطا فرمائیاں نے، زبان بھی عطا فرمائی ہے، کن بھی عطا فرمائے نے، ہاتھ بھی عطا فرمائے نے، پیر بھی عطا فرمائے نے، چل کے آن واسطے پیر بھی عطا فرمائے نے، ویکھن واسطے اکھاں بھی عطا فرمائیاں نے، سنن واسطے کن بھی عطا فرمائے نے، بولن واسطے زبان بھی عطا فرمائی ہے، لیکن تو اگوں حساب لا کہ تیرے کناں وچ کنی مرتبہ اللہ رسول دا آوازہ پیندا، اللہ رسول دے بلاوے دا آواز آ کنی مرتبہ تیرے کناں وچ پیندا، صبح بھی، ظہر ویلے بھی، عصر ویلے بھی، مغرب ویلے بھی، عشاء ویلے بھی، 24 گھنٹیاں دے وچوں 5 مرتبہ تیرے کناں دے وچ اللہ تے اللہ دے رسول دا بلاوا جڑا وے نا وہ پیندا، حی علی الصلاۃ آؤ نماز دی طرف، حی علی الفلاح آؤ کامیابی دی طرف۔ تے بلاندا کون ہے پیا؟ جڑا احکم الحاکمین ہے، جڑا مالک یوم الدین ہے،
جڑا علا کل شین قدیر ہے، وہ جڑا بلا رہا نا جدے گھر وچوں آواز پیندی ہے پئی فجر ظہر عصر مغرب عشاء اور جمعے دے ٹائم تے جدے گھر وچوں تینوں آواز پہنچتی ہے نا پئی حی علی الصلاح حی علی الفلاح دی، وہ کون ہے؟ وہ احکم الحاکمین ہے تے مالک یوم الدین ہے، سارے حاکماں دا حاکم ہے۔ خدا نہ خاصتا تواڈے وچوں کسے نو کچہریاں جانا پی جاوے، تھانے جانا پی جاوے، عدالت دے اندر جانا پی جاوے، جا کے پیشی ہوے تواڈی تاریخ تسی بھگتنی ہوے تے باہر جا کے سب تو پہلے کی ویکھ دیو؟ لسٹ لگی ہوئی ہے، میرا نام فلانے تو بعد ہے، فلانے تو پہلا میرا نام آنا ہے، فلانے تو بعد چ میری واری آنی ہے، مینوں آواز پینی ہے۔ وہ کمرہ عدالت دے سامنے، عدالت دے بوہے دے سامنے بندہ بیٹھا رہندا، کس ویلے مینوں آواز پیندی ہے؟ صبح 8 بجے جا کے بہ جاندا ہے، جج بھاویں 9 بجے آن بھاویں 10 بجے آن، وہ 8 بجے جا کے بہ جاندا ہے۔ تاریخ دے اوتے جان والا بندہ، کیس بھگتن والا یا کیس کرن والا سب تو پہلے جا کے اتنے بہ جاندا ہے کمرہ عدالت دے سامنے، بھائی مینوں کسے ویلے بھی آواز پی سکتی ہے۔ ڈیوٹی شروع ہون تو لے کے عدالت دا ٹائم ختم ہون تک بندہ عدالت دے بوہے دے سامنے بیٹھا رہندا ہے، کادے واسطے؟ شاید مینوں 2 منٹاں تک آواز پی جاوے، شاید مینوں 5 منٹاں تک آواز پی جاوے، جے مینوں پی گئی آواز تے میں اگوں موجود نہ ہویا تے پھر کتلے تاریخ اگے نہ پی جاوے، یا توہین عدالت دا کیس میرے تے نہ لگ جاوے، یا مینوں مفرور قرار نہ دتا جاوے، یا مینوں اشتہاری نہ قرار دتا جاوے، ڈردا وے کتنے مینوں اشتہاری قرار نہ دتا جائے یا مینوں مفرور قرار نہ دتا جائے، وہ بندہ ہر ویلے حاضر رہندا ہے عدالت دے بوہے دے سامنے۔ تے جے انہوں خدا نہ خاصتا کتنے جانا پی جاوے پیشاب کرن دے واسطے یا کھانا کھان دے واسطے یا ہور کسے کام کرن دے واسطے جانا پی بھی جاوے تے پھر وہ اپنی جگہ دے اوتے کوئی بندہ کھڑا کر کے جاندا ہے، بھائی ایتھے کھلو، میرے نام دی آواز جدوں کمرہ عدالت وچوں پوے فوراً مینوں اطلاع کر دیں، فوراً اس ویلے مینوں اطلاع کر دیں، یا مینوں ٹیلی فون کر دیں یا مینوں مس کال کر دیں، میں آ جاواں گا۔ دنیا دیاں عدالتاں دا اینا فکر، دنیا دیاں عدالتاں دا اینا احساس تے دنیا دیاں عدالتاں وچ حاضر ہون دا اینا ڈر تے اینا خطرہ تے اینا فکر تے احکم الحاکمین دی بارگاہ چ حاضر ہون دا کوئی فکر نہیں، او مالک یوم الدین دی بارگاہ چ حاضر ہون دا کوئی فکر نہیں کہ ایتھے تیریاں کنیاں غیر حاضریاں لگ گئیاں نے۔ محلے دارو، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھنے والے ہو، خدا نہ خاصتا دنیا دیاں عدالتاں چ جانا پی جاوے تے اوتھے اگے پیچھے نہیں ہوندے، تے جے ہو بھی جاؤ تے اپنی تھان دے اوتے بندہ کھڑا کر جاندے ہو، مینوں فوراً اطلاع کریا جے، مینوں فوراً دس دیا جے کہڑے ویلے مینوں آواز پئی ہے۔ تے دنیا دیاں عدالتاں وچ جان دا اینا فکر، اینا احساس، اینی توجہ، اینا دھیان تے احکم الحاکمین دی بارگاہ وچوں فجر ویلے بھی آواز پیندی ہے پئی، کنیاں تیریاں غیر حاضریاں لگ گئیاں نے، ظہر ویلے بھی آواز پیندی ہے تے تیریاں کنیاں غیر حاضریاں لگ گئیاں، عصر ویلے بھی آواز پیندی ہے تیریاں کنیاں غیر حاضریاں لگ گئیاں نے، مغرب ویلے آواز پیندی ہے تے کنیاں تیریاں غیر حاضریاں لگیاں نے، عشاء ویلے بھی غیر حاضری، جمعے دے ٹائم تے بھی غیر حاضری، احکام الحاکمین تے مالک یوم الدین دی بارگاہ وچوں آوازاں پین تے تو ٹس تو مس نہ ہوے، جے ستا تے ستا ہوے، جے ٹی وی اگے بیٹھا تے ٹی وی اگے بیٹھا، جے کمپیوٹر دے اگے بیٹھا تے کمپیوٹر دے اگے بیٹھا، جے کام کاج کرنا پیا تے کام کاج ہی کرتا رہے، تینوں پرواہ ہی کو نہیں کہ احکام الحاکمین دی بارگاہ وچوں مینوں حی علی الصلاۃ دی آواز آئی ہے، حی علی الفلاح دی آواز آئی ہے، تے مینوں پتہ ہی کون ہے کیسا تو سنگ دل انسان ہے، کیسا تیرے دل دے وچوں آخرت دا فکر ختم ہو چکیا ہوئے، کیسا تو آخرت تو بے نیاز ہو چکیا ہوئے۔ ایک نمبر 2، دوسرا جملہ کی ہے حی علی الفلاح، بولو سارے بولو نا،
اوویں تے تہاڈے وچوں بڑیاں لوکاں نے کدی اذان پڑھی ہی نہیں. اے جملہ تے سناؤ نا پڑھ کے ذرا کو. کی ہے دوسرا جملہ؟ حی علی سارے بولو حی علی الفلاح. یہ معنی کی ہے؟ شاباش. معنی کی ہے او کامیابی وال. پہلا جملہ کی ہے حی علی الصلاح او نماز وال. آؤ فجر دی نماز پڑھو, آؤ ظہر دی نماز پڑھو, آؤ عصر دی نماز پڑھو, آؤ مغرب دی نماز پڑھو, آؤ عشاء دی نماز پڑھو, آؤ جمعے دی نماز پڑھو. صبح دی اذان ہوندی ہے تے کہا جاندا ہے الصلاۃ خیر من النوم, نماز نیندر نالوں بہتر ہے. آؤ نماز والا. دوسرا جملہ کی ہے حی علی الفلاح آؤ کامیابی دے والا. اے دیکھو لوکی کامیابی حاصل کرتے پھردے. دنیا دی کامیابی حاصل کرن دے واسطے ایک دوجے دے لوکی بوئے کھڑکاندے نے, ایک دوجے دیاں منتاں کردے نے, ترلے کردے نے, ووٹ مینوں دے آ جے, مینوں کامیاب کرے آ جے. 31 اکتوبر نو میدان لگنا نا بلدیاتی الیکشن دا, تے ویکھو ہنے ترلے منٹاں شروع ہو گئے نے, جلسے نکلنے, جلوس تے جلسے تے فنکشن تے اس طرح دا سلسلہ شروع ہونے والا ہے. کادے واسطے؟ بھائی مینوں کامیاب کرو, میں تہاڈا ممبر بن جاواں, میں تہاڈا کونسلر بن جاواں, میں تہاڈا ناظم بن جاواں, مینوں کامیاب کرو. اے 5 سالاں دی کامیابی حاصل کرن دے واسطے اشتہار چھپاندے نے, 5 سالاں دی کامیابی حاصل کرن دے واسطے پیسے لاندے نے, 5 سالاں دی کامیابی حاصل کرن دے واسطے ترلے تے منتاں, 5 سالاں دی کامیابی حاصل کرن دے واسطے بوتلاں چلدیاں نے پیاں, کھانے چلتے نے پے, پارٹیاں ہو رہی نے, ایک دوجے نو خوش کیتا جا رہا ہے, اور چھنکنے وجائے جا رہے ہیں, ڈھول وجائے جا رہے ہیں, لوگوں کٹھیا کیتا جا رہا ہے, اجتماعات کیتے جا رہے ہیں, جلسے کیتے جا رہے ہیں, جلوس کٹے جا رہے ہیں, اور کدی اس امیدوار نو ادھر, کدی اس امیدوار نو ادھر, کدی اس لیڈر نو ادھر, کدی اس لیڈر نو ادھر. گلیاں بازاراں تے روڑاں تے پھرایا جا رہا ہے, جلوس کٹے جا رہے ہیں, فلانا بھی کھلوتا ہے, فلانا بھی کھلوتا ہے, فلانا بھی کھلوتا ہے. کادے واسطے؟ دنیا دی کامیابی حاصل کرن دے واسطے. تے دنیا دی کامیابی مستقل نہیں بلکہ 5 سالاں دی کامیابی. صرف اور صرف بولو کنی؟ سارے بولو 5 سالاں دی کامیابی حاصل کرن دے واسطے اینا اہتمام تے اینا انتظام کیتا جا رہا ہے. 5 وقت دی اذان تینوں کہندی اے بندیا خدا دیا, او جڑی کامیابی دے واسطے تو لوکاں دے ترلے تے منتاں کرنا ہے, پیسے لانا ہے, جلسے کڈنا وے, جلوس کڈنا وے, اور اشتہار چھپانا ہے, پیسہ ہوا دی طرح اڑانا پیا تے پانی دی طرح بہانا پیا, جس کامیابی دے واسطے او کامیابی کامیابی نہیں, کامیابی او وے جڑی تینوں آپ ہی بلاؤندی ہے پئی. او کامیابی تے تینوں آپ بلاؤندی ہے پئی, تو کامیابی دے ترلے کرنا پھرنا وے پیا, کامیاب کرن والے دے ترلے کردا پھرنا وے پیا. جے تو ویکھے اپنے دل دے کنا دے نال سنے, کامیابی تینوں آپ ہی بلاؤندی ہے پئی, آ میرے ول, تو کیڑی کامیابی ول جانا وے پیا, کیڑی کامیابی ول جا رہے ہیں؟ او کامیابی جڑی سال نہیں, 2 سال نہیں, 3 سال نہیں, 4 سال نہیں, 5 سال, اس تو بعد ختم. اس تو بعد کوئی کسی نے نہیں پوچھنا, تو ناظم ہے, تو ممبر ہے, تو کونسلر ہے, تو فلان ہے, تو نمکان ہے, کوئی کسی نے نہیں پوچھنا. کامیابی وہ کامیابی ہے جڑی تینوں آپ ہی بلاؤندی ہے پئی. تو کامیابی وال تینوں کامیابی دے واسطے ترلے منتاں کرن دی ضرورت ہی کوئی نہیں, تینوں کامیابی دے واسطے پیسے لان دی لوڑ ہی کوئی نہیں, تینوں کامیابی دے واسطے دن رات صبح و شام ایک کرن دی لوڑ ہی کوئی نہیں. جے تو ویکھیں تے تینوں فجر ویلے بھی کامیابی آوازاں ماردی ہے, جے تو سنے تے تینوں ظہر ویلے بھی کامیابی آوازاں ماردی ہے بھائی, جے تو سنے تینوں عصر ویلے, مغرب ویلے, شاہ ویلے, جمعے دے ٹائم تے تینوں کامیابی آوازاں ماردی ہے بھائی. حی علی الفلاح آؤ کامیابی دے واسطے. اے کامیابی ہے. 5 وقت دی نماز پڑھو, ذکر فکر کرو, اللہ تبارک و تعالیٰ دے بوئے دے ہوتے آؤ, لوکاں دے بوئے دے جاؤ تے جا کے ترلے منتاں کر دیو, ذرا خدا دے بوئے تے بھی آؤ نا, تانوں پتہ لگے کامیابی کیویں ملدی ہے. اور اے صرف دنیا دی کامیابی نہیں,
یہ کامیابی دنیا دی کامیابی بھی ہے، قبر دی بھی کامیابی ہے تے حشر دی بھی کامیابی ہے۔ ہر برائی بے حیائی سے بچاتی ہے نماز، جنت الفردوس کا راستہ دکھاتی ہے نماز۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بخاری شریف دی حدیث پاک ہے، آپ دا ایک دراز گوش جنہوں دوجے لفظاں چ کہہ لو گدھا، دراز گوش نہیں یعنی لمے لمے کرنا والا گدھا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے وہ دا لاڑ دے نال نام رکھیا سی یافور۔ اور کوئی صحابی اگر حاضر نہیں سی ہوندا تے نبی پاک علیہ السلام فرماندے سن یافور جاؤ میرے فلانے صحابی نو بلا کے لیاؤ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا گدھا جاندا سی، یافور جاندا سی، جا کے اس صحابی دے مکان دے بوئے نو ٹکر ماردا سی، وہ گھر والا باہر آندا سی، ویکھیا تے اگے کھوتا، اگے گدھا کھلوتا ہے، اگے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا یافور کھلوتا ہے۔ پوچھیا اے میرے نبی دے یافور کدھر آیا ہے؟ تے او نبی پاک علیہ الصلوۃ والسلام دا یافور گدھا حضور علیہ الصلوۃ والسلام دے آستانہ نبوت دے والے اشارہ کر کے کہندا سی یعنی تینوں حضور علیہ السلام بلاندے نے پے، یعنی حضور علیہ الصلوۃ والسلام دے بوے دی طرف اشارہ کر کے سر دے نال اس طرح کر کے اشارہ کر کے کہندا تینوں حضور بلاندے نے۔ تے اگوں صحابی ہے نہیں او کھوتا ہی ہے نا، خیر مہر گدھا ہی ہے نا، نہیں، صحابہ حضور دے عاشق حضور دے غلام اے نہیں سنویندے بلان کون آیا ہے؟ کھوتا آیا ہے، گدھا آیا ہے، بے زبان آیا ہے، نہیں ایویں سن اے بلاوا کدا آیا ہے، اے بلاوا کدا آیا ہے؟ اے بلاوا تے او دا آیا نا جدے بارے خدا تعالی نے فرمایا ہے استجیبوا للہ وَلِلرَّسُولِ اِذَا دَعَاكُمْ، اے ایمان والو جدو اللہ تے اللہ دے رسول تانوں بلاؤن سارے کام چھڈ کے میرے نبی دی بارگاہ وچ حاضر ہو جایا کرو۔ پاویں پیغام کسے دے ہاتھ پہ آیا ہوندا ہے، پاویں پیغام کسے کافر دے ہاتھ آوے، پاویں پیغام کسے جانور دے ہاتھ آوے، نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر حاضر ہو جایا کرو۔ دیر بھی لان دا حکم نہیں، اللہ تعالیٰ دے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام نے آواز دیتی یا سعید بن معلا۔ حضرت سعید بن مولا نماز پڑھتے سن، حضور علیہ الصلوۃ والسلام نے آواز دے دیتی کہ جناب سعید بن مولا رضی اللہ تعالی عنہ نماز پڑھتے سن بے، نماز دے دوران ششو 5 بجے پہ گئے، ایک پاسے نماز خدا وے دوجے پاسے آواز مصطفیٰ ہے، میں نماز مکمل کراں یا آواز مصطفیٰ تے لبیک آکھاں؟ سوچ دے رہے، ایک رکعت پڑھ لی سوچ دے رہے، دوسری رکعت پڑھن لگ پے پھر سوچ دے رہے، تیسری رکعت پڑھن لگ پے پھر سوچ دے رہے، پھر چوتھی رکعت پڑھن لگ پے پھر سوچ دے رہے، حتیٰ کہ سوچدیاں آپ نے نماز ہی مکمل کر لی۔ نماز مکمل جدوں ہو گئی سلام پھیریا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ حاضر ہوئے، عرض کیتی حضور میں حاضر ہوں، فرمایا دیر لا دیتی جی، عرض کیتی حضور میں نماز پڑھتا تھا، فرمایا دیر لا دیتی جی، حضور میں نماز پڑھتا تھا پیا، فوراً اللہ تبارک و تعالیٰ نے اس آیت مبارکہ کا نزول فرما دیتا یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم۔ ایمان والےو تسی جو کام بھی کردے ہو جدوں میرے محبوب تانوں بلان فوراً میرے محبوب دے قدماں وچ حاضر ہو جاؤ، فوراً میرے محبوب دی بارگاہ وچ حاضر ہو جاؤ، دیر لان دی حکم نہ، دیر لان دا حکم نہیں، دیر کرن دی اجازت نہیں، فوراً میرے نبی دی بارگاہ وچ حاضر ہو جاؤ۔ اج تے ماں پیو بلاوے نا اولاد نو، دھی نو، پتر نو، اچھا میں آنی ہاں،
پھر چیتا بھول گیا، پھر آواز دیتی میں اونی ہاں، پھر تھوڑی دیر تک آواز دیتی چیتا بھول گیا، پھر میں اونی ہاں۔ اج کل تو دو دو چار چار مرتبہ بلانا پہنتا تو پھر کدھر دھی پتر ماں پیو کے کول آتا ہے۔ کہ جے استاد شگرد نو بلاوے اچھا میں آنا وا، چیتا بھول گیا، پھر آواز دیتی یہ پیغام آیا اچھا میں آنا وا، پھر چیتا۔ اج کل تو چیتے ہی جڑے نے وہ بھول جاندے نے، چیتا بھولن دا اج دورہ شروع ہو گیا، خاص کر کے جدوں نے موبائل نکل آئے نا اس وقت تو لوگوں کے حافظے کافی کمزور ہو گئے ہیں جی، یاد نہیں سریا، چیتا بھول گیا سی، ذہن نہیں سریا، مینوں بالکل یاد نہیں سریا، میں معذرت کھاواں۔ تے کوئی وعدہ بھی بندہ کسی نال کر لینا نا چیتا ہی نہیں رہندا جی، چیتا جنی دیر تک دوبارہ دو مرتبہ تیسرے مرتبہ ٹیلی فون نہ کیتا جائے یا دوبارہ پیغام نہ بھیجا جائے یاد ہی نہیں آتا، چیتے ہی بھول جاندے نے، اینے حافظے کمزور ہو گئے نے، اینے ہی حافظے کمزور ہو گئے نے۔ چیزاں نہیں سن نا جدوں ادوں وعدہ خلافیاں اینیاں نہیں سن ہوندیاں، اج کل تو وعدہ خلافی دی انتہا ہو چکی ہے، اینی وعدہ خلافی، اینی وعدہ خلافی، ٹائم دے کے ٹائم دے اتنے نہ پہنچنا کڈی وعدہ خلافی ہے، اور کنا مطلب ہے کہ معاملہ بن جاتا ہے جہد نال وعدہ کیتا ہوتا وہ بندہ انتظار کرتا ہوئے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے وعدے دی بڑی پابندی دا حکم ارشاد فرمایا ہے، اور حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ منافق دیاں چار علامتاں نے، انہاں چواں علامتاں دے وچوں ایک علامت یہ بھی ہے وعدہ کر کے وعدہ خلافی کرنا، یہ منافق دیاں چار علامتاں وچوں ایک علامت ہے کہ وعدہ کر کے وعدہ پورا کرنا چاہیے۔ قرآن پاک میں اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اوف بیاہدی اوف بیاہدیکم، تسی میرے نال کیتا ہے وعدہ پورا کرو، میں تہاڈے نال کیتا ہے وعدہ پورا کراں گا۔ ان العہد کان مسئولا، وعدہ پورا کرو، قیامت والے دن وعدے دے بارے پوچھیا جاوے گا، حساب و کتاب ہوے گا۔ اور بھی کئی چیزوں کے بارے حساب و کتاب ہونا ہے، لیکن قرآن پاک دا فیصلہ ہے کہ قیامت والے دن وعدے دے بارے بھی پوچھیا جاوے گا، عہد دے بارے بھی پوچھا جاوے گا کہ تو فلانا نے وعدہ کیتا سی پورا نہیں کیتا، کنیاں وعدہ خلافیاں کیتیاں نے۔ وعدہ خلافی کرنا بہت بڑا گناہ ہے، دھوکھا ہے تے فراڈ ہے، اور منافق دیاں چار علامتاں دے وچوں ایک علامت ہے وعدہ کرو تے پورا کرو، تے ساتھ نال آکھیا کرو انشاءاللہ، ضرور اللہ تبارک و تعالیٰ توفیق دیتی تے میں وعدہ پورا کراں گا۔ پھر سعید بن مولا، حضور میں نماز پڑھتا تھا پیا، نبی پاک نے صلاۃ والسلام نے بلایا تے نماز مکمل کر کے حضور دی بارگاہ چ حاضر ہوئے، آپ نے فرمایا دیر لا دیتی جی، عرض کی حضور میں نماز پڑھتا تھا پیا، تو خدا تعالیٰ نے فوراً آیت مبارکہ نازل فرمائی جدوں بھی میرے محبوب تانوں بلان پاویں نماز پڑھتے ہو نماز چھڈ کے میرے محبوب دی بارگاہ وچ حاضر ہو کے کیا کرو لبیک یا رسول اللہ، حضور میں حاضر ہاں۔ اور نبی پاک نے صلاۃ والسلام دے بلان دے وچ تے والدین دے بلان دے وچ فرق یاد رکھیا جی، والدین بلان تسی نفلی نماز پڑھتے ہو، نفلی نماز پڑھن دے دوران تواڈے والدین تانوں بے خبری دے عالم وچ بلا لین، بے خبری وچ بلا لین، انہاں نوں نہ پتہ ہوے کہ تسی نماز پڑھتے ہو پے، لیکن اگر نفل پڑھتے ہو پے تے تہاڈا حق بندا ہے نفلی نماز توڑ کے اپنے والدین دی خدمت وچ حاضر ہو جاؤ۔ والدین دی حکم دی اینی اہمیت ہے، اونی اہمیت نفلی نمازاں دی بھی نہیں، اونی اہمیت نفلی نمازاں دی بھی نہیں جنی اہمیت والدین دے حکم تے عمل کرن دی۔ تسی نفل پڑھدے ہو والدین تانوں بے خبری دے عالم وچ بلا لین، انہاں نوں کوئی پتہ نہیں تسی نفلی نماز پڑھدے ہو پے تو وہ نفلی نماز کے دوران بلان، فرمایا نفلی نماز چھڈ کے اپنے والدین دی خدمت وچ حاضر ہو جائے۔ لیکن نفلی نماز تو اتے وے فرض نماز، اگر تسی فرض نماز پڑھتے ہو والدین بلان فرض نماز مکمل کر کے اپنے والدین دے کول جاؤ۔ لیکن صحابہ کرام نو حکم سی کہ پاویں تسی فرض نماز بھی پڑھتے ہو میرے محبوب تانوں فرض نماز دے دوران بلان فرض نماز نو موقوف کر کے میرے محبوب دی بارگاہ وچ حاضر ہو جاؤ۔ اور یاد رکھو پھر صحابہ کرام دا اس تو بعد طریقہ کی سی، جدوں آیت مبارکہ نازل ہو گئی سی
اس تو بعد صحابہ کرام دا کی معمول سی؟ نبی کریم علیہ الصلوۃ والسلام جدوں بھی کسی صحابی نو فرض نماز دے دوران بلاندے سن، وہ صحابی فرض نماز نو اوتھے ہی موقوف کر کے، نماز نو توڑ کے اوتھے ہی فوراً حضور دی بارگاہ چ حاضر ہو جاندہ سی، اور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ حاضر ہو کے لبیک یا رسول اللہ، حضور میں بولو میں حاضر یا رسول اللہ، میں حاضر یا رسول اللہ، یا اللہ جڑے نہیں پڑھتے انہوں نے توفیق دے تے انہوں نے مدینے پہنچا دے۔ دعا چنگی لگتی ہے؟ تھوڑی آواز نال پڑھو صحیح، اپنا حصہ وچ پاؤ نا۔ میں حاضر یا رسول اللہ، میں حاضر لا، میں حاضر یا رسول اللہ، میں حاضر یا رسول اللہ، میں تن من وار دوں گا تیری خاطر یا رسول اللہ، میں تن من دن میں واروں خاطر یا رسول اللہ، میں حاضر یا رسول اللہ، میں حاضر یا رسول اللہ۔ حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ حاضر ہے، میں حاضر ہاں، فرمایا پیسے لے جاؤ، حضور حکم فرمایا دکان تے جاؤ، ٹھیک ہے کیڑی شے لے ہونی ہے؟ فلانا سودا لے آؤ، سودا لین تر کے نماز اسے چھڑ کے آئے ہوئے، 2 رکعتاں پڑھیاں نہیں یا 1 رکعت پڑھی ہے یا 3 رکعتاں پڑھیاں نے، نماز اسے چھڑ کے آ گئے، حضور دی بارگاہ چائے سلام لئی، حضور نے سلام دا جواب ارشاد فرمایا، پیسے دیتے، حضور علیہ الصلوۃ والسلام کو پیسے لے، فرمایا جاؤ فلانی دکان تے سودا لے کے آؤ، گئے رستے میں کئی لوکی ملے، السلام علیکم، وعلیکم السلام، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک الحمدللہ، اللہ تعالیٰ کا شکر ہے، کتوں آئے ہو؟ حضور دی بارگاہ، کتنے چلے ہو؟ سودا لین چلے ہیں، اوتھے گئے دکاندار نال جا کے گلاں باتاں کیتیاں، پیسے دیتے، سودا لیا، واپس آئے، اور بھی بڑے لوکاں نال ملاقاتاں کیتیاں، جاندے بھی گئے آندے بھی گئے، گلاں باتاں کردے گئے، گلاں باتاں کردے آئے، کدی ادھر ویکھیا، کدی ادھر ویکھیا، کدی اگے ویکھیا، کدی پیچھے ویکھیا، کدی تھلے ویکھیا، کدی اوتے ویکھیا۔ حضور علیہ الصلوۃ والسلام دا سارا کام کرن تو بعد حضور دی بارگاہ چ حاضر ہوئے، واپس بارگاہ مصطفیٰ وچ سودا پیش کیتا، حضور مینوں اجازت ہے؟ فرمایا اجازت ہے۔ سارا کام کرن تو بعد صحابی نے جتھوں نماز چھڈی سی اوتھوں ہی آ کے شروع کر لئی، دوبارہ نیتی بولو، دوبارہ نماز نہیں نیتی، جتھوں نماز چھڈی سی اوتھوں ہی آ کے نماز شروع کر دیتی ہے۔ نماز پڑھتے سن پہ ایاک نعبد و ایاک نستعین، ایتھوں تک پڑھیا تے حضور دا بلاوا آ گیا، گئے سارا کام کرن تو بعد دوبارہ آ کے نماز کی نیت نہیں بنی، بلکہ جتھوں چھڈی سی اتوں ہی آ کے شروع کیتا، اہدنا الصراط المستقیم۔ ایویں صحابہ کرام دی نماز، یعنی انج کر لو کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ حاضر ہون دی وجہ تو صحابہ دی نماز نہیں سی ٹوٹدی ہوندی، صحابہ کرام دی نماز قبول ہوندی سی، نماز ٹوٹدی نہیں سی، اے صحابہ دی نماز ہے۔ کیوں نہیں ٹوٹی؟ اس واسطے کہ صحابہ دا رخ کعبے والوں مڑیا تے پھریا کدھر ہے؟ ادھر پھریا وے جڑا کعبے دا بھی کعبہ ہے، ادھر رخ مڑیا وے جڑا کعبے دا بھی، آکھو سبحان اللہ، ادھر رخ مڑیا وے جڑا کعبے دا بھی کعبہ وے۔ اج تیری نماز وہ کیڑی نماز ہے جہدے وچ بیل تے گدھے دا خیال آ جائے نماز نہیں ٹوٹدی، نبی دا خیال آ جائے تو نماز ٹوٹ جاندی ہے؟ اے تیری کیڑی نماز ہے؟ کیڑیاں نمازاں نہیں پھرنا میں؟ نماز او نماز ہے جڑی حضور دے خیال تو بغیر نماز ہوئی نہ، نماز بھی نماز وہ ہے جڑی حضور علیہ الصلوۃ والسلام دے خیال دے نال نماز ہوندی، حضور دے خیال تو بغیر تے نماز ہوندی ہی نہیں۔
تسی آندے ہو خیال آ جائے تو نماز ٹوٹ جاندی ہے، رہندی نہیں. اسی آندے جنی دیر تک حضور دا خیال نہ آوے انی دیر تک نماز ہوندی نہیں. اس واسطے اعلیٰ حضرت امام محمد رضا رحمت اللہ تعالی علیہ اس مقام دے تے ارشاد فرماندے نے حاجیو آ او شہر شاہ کا روضہ دیکھو، کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو. ہن سنو بڑی مزیدار حدیث پاک ہے، بخاری شریف دی حدیث پاک. نہ یاد رکھو کیڑی حدیث؟ بخاری شریف دی حدیث پاک. حضرت امام بخاری رحمت اللہ تعالی علیہ اپنی الجامع الصحیح کتاب بخاری شریف دے اندر حدیث پاک لکھ دینے میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے جنگ احد دے موقعہ دے ہوتے اعلان کروا دیتا مدینہ المنورہ دیاں گلیاں بازاراں دے اندر اے بلال آواز دے دو مدینے دیاں گلیاں دے اندر مدینے دے بازاراں دے اندر اللہ و رسولہ یدعوکم الی الجہاد تانوں اللہ تے اللہ دے رسول جہاد وال بلا رہے ہیں. اللہ بھی بلاندا پیا جہاد وال تے اللہ تعالیٰ دا رسول بھی جہاد وال بلا رہے ہیں. جنگ احد دا موقع ہے، حضور علیہ الصلوۃ والسلام دے حکم تے عمل کردیاں ہویاں منادی نے ندا کر دیتی اے مدینے والےو میرے آقا دا کلمہ پڑھنے والےو آؤ جہاد دے ول. الجہاد الجہاد. مدینے والیاں آکھیا لبیک لبیک. حضور نے جہاد وال بلا رہا. ادھروں بھی آ رہے نے، کسے دا باپ آ رہا وے، کسے دا بھرا آ رہا وے، کسے دا بیٹا آ رہا وے، کسے دا خامد آ رہا وے، کسے دا کوئی جی آ رہا وے، کسے دا کوئی جی آ رہا وے. میرے تے تیرے آقا جناب حبیب کبریا علیہ الصلوۃ والسلام دی فوج وچ بھرتی ہوندے نے پئے. حضور میں بھی جہاد واسطے جاواں گا، حضور میں بھی جہاد واسطے جاواں گا، میں بھی جہاد واسطے جاواں گا. اچھا ویکھیا کہ اے آواز جدوں ایک نوجوان جدی شادی نو اجے 17 دن ہوئے نے، بڑے حیران ہو گئے ہو، جدی شادی نو صرف 17 دن ہوئے نے، 17 دن. غازی ممتاز قادری صاحب نو تسی دیکھ لو، شادی ہوئی نو کچھ عرصہ گزرے، شادی ہوئی نو کچھ عرصہ گزرے ہے، لیکن ایسا کردار ادا کیتا کہ سارے غازی حضرت غازی ممتاز قادری دی جرت نو سلام پہ کرتے ہیں. کچھ عرصہ تو بعد کردار ادا کیتا، شادی تو کچھ عرصہ بعد جلے چلے گئے، پچھوں آپ دا بیٹا پیدا ہویا. دیکھو کیسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت. غازی ممتاز قادری نو تو پھر بھی کچھ عرصہ گزر گیا ہے، شادی ہون تو بعد گستاخ رسول نو واصل جہنم کیتا. لیکن اے نوجوان جدا نام ہے حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی، نوجوان صحابی. نوجوانوں ذرا ادھر غور کرو، کہڑے مزیاں والے پاسے لگے پھردے ہو، کہڑیاں لذتاں وال جاندے ہو پے، کہڑے سروراں وال جاندے ہو پے، کہڑے مزیاں وال جاندے ہو پے، کہڑے کماں وال جاندے ہو پے. نوجوانی ہے، نوجوانی نہیں رہنی. جے بچپن سی تے جوانی آ گئی ہے، جے جوانی ہے تے بڑھاپا آنا ہے. مت خیال کرو ساڈی یہ جوانی ہمیشہ رہنی ہے. جے بچپن ہے تے جوانی دا انتظار کرو، جے جوانی ہے تے بڑھاپے دا انتظار کرو، تے جے بڑھاپا ہوے تے پھر آخرت دا انتظار کرو، پھر آخری ویلے دا انتظار کرو. مت خیال کرو ساڈی نوجوانی ہمیشہ رہنی ہے. اے نوجوان صحابی نے جنہ دی شادی نو 17 دن ہوئے نے، شادی نو 17 دن، 17 دن جدوں گزر گئے تے 18ویں رات آئی، بستر دے اوتے لیٹے ہوئے نے، غسل آپ دے واجب ہو چکے ہیں. حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ دے اوتے غسل واجب ہو چکے ہیں. ادھی رات دا ویلا ہے،
آواز کنا وچ پی گئی، اللہ ورسولہ یدعوکم الی الجہاد۔ حضور علیہ الصلوۃ والسلام دا آوازہ، حضور دا بلاوا کنا چ پی گیا۔ حضرت حنظلہ تے غسل واجب ہے، فوراً اپنی بیوی کو جدا ہوئے، تیاری کیتی۔ بیوی پوچھدی ہے کتھے چلے ہو؟ حضرت حنظلہ نے فرمایا کہ میں اپنے محبوب دے قدماں دی دھوڑ تو قربان ہونے واسطے جا رہا ہوں، میں قربان ہونے واسطے جا رہا ہوں، میں اپنے آقا دی خدمت چ حاضر ہو رہا ہوں، میں اپنے آقا دی بارگاہ چ حاضر ہونا ہے، لبیک کہنا لبیک، میں دیر نہیں کرنی، میں فوراً حاضر ہونا ہے کیونکہ میرے آقا نے مینوں بلایا ہے۔ بیوی کہندی ہے تیرے واسطے میں اپنا باپ چھڑ کے آئی ہوں، تیرے واسطے میں اپنی ماں چھڑ کے آئی ہوں، تیرے واسطے میں اپنیاں بھیناں چھڑ کے آئی ہوں، تیرے واسطے میں اپنے بھرا چھڑ کے آئی ہوں، تیرے واسطے میں اپنیاں سہیلیاں چھڑ کے آئی ہوں، تیرے واسطے میں اپنے رشتہ دار چاچے بابے پھوپھڑ ماسیاں تائیاں میں اپنے رشتہ دار چھڑ کے آئی ہوں، تیرے واسطے اپنیاں سہیلیاں چھڑ کے آئی ہوں، میں تیرے واسطے اپنا وطن اپنا دیس اور جتھے میں جمی پلی ہاں میں اپنا علاقہ تیرے واسطے چھڑ کے آئی ہاں، تے ہن تو مینوں چھڑ کے کتھے جا رہا ہے؟ انہیں آخیا سب کچھ میرے واسطے تو چھڑ کے آئی ہے، لیکن ہن میں تینوں چھڑ کے جا رہا ہاں، کتھے جا رہا ہاں جڑا مینوں تیرے نالوں بھی زیادہ پیارا لگدا ہے۔ محمد کی محبت دین حق کی شرط اول ہے، ذرا بر بھی ہو خامی اس میں ایمان نام مکمل ہے۔ مینوں تیرے نال پیار ہے۔ حضرت حنظلہ فرماندے نے اے میری رفیقہ حیات، اے میری اہلیہ، مینوں تیرے نال پیار ہے، مینوں تیرے نال محبت ہے، مینوں اپنی ماں نال بھی محبت ہے، مینوں اپنے باپ نال بھی محبت ہے، مینوں اپنی بہناں نال بھی محبت ہے، مینوں اپنے بھراواں نال بھی محبت ہے، مینوں اپنے دادے نال بھی محبت ہے، مینوں اپنے نانے نال بھی محبت ہے، مینوں اپنے ننان نال بھی محبت ہے، مینوں اپنے ددیال نال بھی محبت ہے، مینوں اپنے سہرے نال بھی محبت ہے، مینوں اپنے پیکے نال بھی محبت ہے، مینوں اپنے سارے رشتے داراں نال محبت ہے، پر انہاں سارے نال ود کے مینوں کالی کملی والے نال محبت ہے۔ سارے آکھو سبحان اللہ۔ میں انہاں ساریاں دیاں محبتاں نو محبت مصطفیٰ تے قربان کرنا، میں حضور دی محبت نو ساریاں دیاں محبتاں دے اوتے ترجیح دینا وا، اور حضور دی محبت دے اوتے کسے ہور دی محبت نو میں ترجیح نہیں دیندا، بلکہ ساریاں محبتاں محبت مصطفیٰ تے قربان کرنا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا بخاری شریف دے اندر، فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین، اونی دیر تک تسی کامل مومن نہیں ہو سکدے جنی دیر تک تسی اپنے رشتہ داراں نالوں، بیوی بچیاں نالوں، بھیناں بھراواں نالوں، سارے رشتہ داراں حتیٰ کہ ماں باپ نالوں بھی ود کے میرے نال محبت نہ کرو گے اونی دیر تک تسی کامل مومن نہیں ہو سکدے۔ تہاڈا ایمان اس وقت مکمل ہوے گا جدوں تسی والدین دی محبت نو بھی میری محبت دے اوتے قربان کر دو گے، تے تسی آکھو گے فدا کا ابی و امی یا رسول اللہ، فدا کا ابی و امی یا رسول اللہ۔ حضور اپنے ماں پیو دے واسطے لوکی سب کچھ چھڑ دیندے نے، لیکن حضور میں اپنے والدین نو بھی تہاڈی محبت دے اوتے قربان کرنا وا، تاں تہاڈا ایمان مکمل ہوے گا۔ بخاری شریف دے حدیث پاک کہ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اے عمر تسی میرے نال کنی کو محبت کردے ہو، کنا کوئی میرے نال پیار کردے ہو؟ حضور میں تہاڈے نال پیار کرنا اپنی ماں نالوں ود کے، اپنے باپ نالوں ود کے، اپنی بھیناں نالوں ود کے، اپنے بھراواں نالوں ود کے، اپنے رشتہ داراں نالوں بیوی بچے نال ود کے، پر اپنی جان نالوں ود کے تہاڈے نال پیار نہیں کردا۔ حضور علیہ السلام نے فرمایا ہجے تک تیرا ایمان مکمل نہیں ہویا۔ پھر دوبارہ عرض کیتی حضور میں سارے نال ود کے حتیٰ کہ اپنی جان نالوں بھی ود کے تہاڈے نال پیار کرنا وا۔ حضور نے فرمایا ہن تیرا ایمان مکمل ہویا، ہن تہاڈا ایمان مکمل ہویا۔ یعنی ایمان کس چیز دا نام ہے؟ محبت مصطفیٰ دا نام۔ ایمان حضور دی محبت دا نام ہے، تے جے حضور دی محبت نہیں ہے تے ایمان کس چیز دا ہے؟ ایمان دی کی اہمیت ہے، ایمان دی کی حقیقت ہے؟ جنہ لوکاں نو نبی پاک علیہ السلام نال پیار ہے وے یا پیار سی، وہ نکتہ چینیاں نہیں کردے،
وہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے اندر کوئی خامیاں تلاش نہیں کرتے، بلکہ وہ کہندے ہوندے نے محبوبا تے نکتا چینی جڑا کرن تو باز نہیں آندا تے اصل منافق سمجھی اس نو او تے جھوٹا پیار جتاوندا اے فتوا دیتا کسے عشق دے مفتی جڑا مڑ مڑ اے فرماؤندا تے آزم جتھے دل لگ جاوے اتے عیب نظر نہیں آندا تے جتھے عیب ہووے ہی نا، جتھے دل لگ جاوے اتے عیب ہووے بھی تے نظر بولو، جتھے دل لگ جاوے اتے عیب ہووے بھی تے نظر نہیں آندا، تے جتھے عیب چھڈ کے عیب دا گمان بھی نہ ہووے اتے اگر کوئی عیب تلاش کرے تے پھر وہ ایمان دی کمزوری ہوئی نا۔ اس واسطے حضرت حنظلہ فرماندے نے اے میری رفیقہ حیات میرے واسطے تو سب کچھ چھڈ کے آئی ہے، اج میں تینوں چھڈ کے اپنے آقا دے قدماں دے وچ حاضر ہویا۔ پھر انہوں نے آخیا ٹھیک ہے میرے دل وچ بھی ایمان ہے، مینوں بھی حضور نال محبت ہے، پر میرے نال ایک گل کر کے جاؤ، قیامت دا دن ہوے جدوں تسی جنت وچ داخل ہون لگو تے میرے ورگی گناہگار نو نہ بھلیا جے۔ حضرت حنظلہ فرماندے نے تیرا میرا وعدہ رہا جدوں قیامت والے دن حضور دی شفاعت دی برکت دے نال میں جدوں جنت وچ داخل ہوواں گا تے تینوں نال لے کے جنت وچ داخل ہوواں گا۔ کیسی اس بیوی دا بھی صبر تے شکر سی، 17 دن گزرے نے شادی ہون تو بعد اپنا دولہا نبی کریم علیہ الصلوۃ والسلام دے قدماں دی توڑ تو قربان کر دیا۔ حضرت حنظلہ اٹھے، غسل دی پرواہ نہ کیتی، کسے ہور شے دی پرواہ نہ کیتی، غسل دی پرواہ کرن تو بغیر نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر حاضر ہو کے عرض کردے نے میں حاضر یا رسول اللہ، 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 میں تن من دن میں واروں تم بے باروں یا رسول اللہ، میں سب کچھ کر دو قربان تیری خاطر یا رسول اللہ۔ ذرا ایک مرتبہ کہہ دو میں حاضر یا رسول اللہ، میں حاضر یا رسول اللہ، میں حاضر یا رسول اللہ، میں حاضر یا رسول۔ جنگ احد شروع ہو گئی، بڑے مسلمان ساڈے بھرا شہید ہوئے، صحابہ کرام شہید ہوئے اور بڑے بڑے کافروں نے فنار بھی کیتا۔ حقیقت دے وچ خدا دی ذات بابرکات نے صحابہ کرام نو فتح تے کامیابی عطا فرمائی۔ غلط فہمیاں پھیل جاندیاں ہوندیاں نے نا، لیکن انہاں غلط فہمیاں تو غلط توثر نہیں لینا چاہیے۔ حقیقت وچ جنگ احد دے اندر اللہ تعالیٰ دی ذات بابرکات نے مسلمانوں نو فتح تے کامیابی عطا فرمائی۔ جنگ ختم ہوئی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا شہداء دی لاشاں نو جمع کرو۔ شہداء دی لاشاں نو جمع کیتا، صحابہ کرام ادھروں بھی لب کے لے نے پے، ادھروں لب کے لے آ رہے ہیں، اگوں پچھوں سجیوں کھبے جتھے جتھے بھی صحابہ کرام شہید ہوئے پے سن اتوں صحابہ کرام دیاں شہید صحابہ دیاں لاشاں نو جمع کیتا، غسل کر کے کفن دے کے دفن کیتا، اور
دیکھیا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا سارے دیا لاشاں مل گئی. حضرت حنزلہ حضور اسی بڑی تلاش کی ہے, حضرت حنزلہ دی لاش نہیں ملی. حضرت حنزلہ دی سانو لاش نہیں ملی. تو نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا انی ارا ما لا ترون واسمع ما لا تسمعون. جو میں ویکھنا پیا او تسی نہیں ویندے, جو میں سننا وا پیا او تسی نہیں سنتے. تانوں نہیں پتا حضرت حنزلہ دی لاش کیوں نہیں ملتی پئی, حضور کیوں نہیں ملتی پئی؟ فرمایا جس وقت او دے کنا دے وچ میرے بلاوے دی آواز پہنچی سی, انہاں دے اوتے غسل واجب سی, شادی ہوئی نو 17 دن ہوئے سن, انہاں نے دلہن دی پرواہ نہ کیتی, انہاں نے اپنے والدین دی پرواہ نہ کیتی, حتیٰ کہ غسل کرن دی بھی پرواہ نہ کیتی. فوراً میری بارگاہ وچ لبیک یا رسول اللہ کہندے کہندے حاضر ہو گئے تے انہاں نے حالت جنابت دے دوران ہی جہاد کیتا, شہید ہوئے نے. اللہ تعالیٰ دی ذات بابرکات نے حضرت حنزلہ نو انعام اے عطا فرمایا وے کہ جناب حنزلہ نو اللہ دے فرشتے عالم بالا عرفہ و اعلی مقام دے اوتے لے جا کے آب زمزم دے پانی دے نال غسل دیندے نے پئے. یہ کس عمل دی برکت ہے؟ یہ ایس عمل دی برکت ہے. میں حاضر یا رسول اللہ, میں حاضر یا رسول اللہ, میں حاضر یا رسول اللہ, میں حاضر یا رسول اللہ. اج دا خطبہ جمعہ اسی سنیا میں لبیک یا رسول اللہ دے موضوع دے ہوتے. اللہ تعالیٰ خیر فرمائے. ماہ ذوالقعدہ شریف دی اج 12 تاریخ ہے. حاجی حضرات جا رہے نے حرمین شریفین طیبین حج و عمرے دی اپنا سعادت حاصل کرن دے واسطے. تے اے سلسلے دے وچ اگلا جمعہ انشاءاللہ تعالی لبیک اللہم لبیک دے موضوع دے اوتے پڑھایا جائے گا. اللہ پاک عمل دی توفیق دے وے. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.